ہیلو، السلام علیکم۔ اج اسی داوݨ کراؤن جا رہے آں جناب پاکستان دا سب توں وڈا گاؤں ہجن۔ ہجن جو کہ پاکستان دے جناب مڈل ایسٹ اور پاکستان دا دل وی اس گاؤں نوں کہا جاندا۔ تاریخ جغرافیہ تبدیلی توں باعث جناب اج توں تقریباً 150 سال پرانا ایہہ گاؤں اجے توڑی وی پاکستان۔ ہجن نال ہی ایہہ گاؤں جناب کلنجہ چک ہے۔ اس توں اگے تقریباً بالکل 1 کلومیٹر ہجن، ایہہ نالا ہجن والی جاندا ہے۔ اج پورا ہجن جناب تہانوں وکھاؤنے آں۔ پاکستان دا سب توں وڈا اور پاکستان دے جناب گاؤں وچ۔ اور جناب اس وقت اسی بالکل آبادی وچ پہنچن والے۔ ٹھیک ہے جی۔ اس توں بعد نا ساڈو والی پل، ساڈو والی پل توں اگے بالکل ہے جناب، اسی ہجن شریف والی پل اتے آ گئے آں۔ تے اگوں سب توں خوشی دی اور جیہڑی مین گل ہے نا ودھیا، اوہ ایہہ گورنمنٹ دے جناب کم نوں، انتہائی خستہ اور ویران جگہ ہون دے باوجود وی جناب اتنے پیارے روڈ ہن۔ ٹھیک ہے، اتھے بلا جھجک بندہ وڈی گڈی وی لیا سکدا، موٹر سائیکل، کار وغیرہ وغیرہ، یعنی کہ اوور آل ٹرانسپورٹ اتھے اویلیبل ہے۔ آبادی دے آؤٹ آف ایریے وچ سارا زرعی زمین رقبہ۔ ہجن ناظرین، جیسا کہ تہانوں پہل بتایا، پاکستان دا دل اور پاکستان دے گاؤں وچوں سب توں وڈا گاؤں ہے۔ اتھوں دی زیادہ تر کاشتکار مالٹا اور گنا۔ ٹھیک ہے جی۔ اور سب توں زیادہ جیہڑی چیز پائی جاندی آ زرعی زمین رقبے وچ جناب، اوہ ہے بانس۔ اگے چل کے اوہدا باغ تہانوں میں ملاحظہ کراؤنا۔ اوہ اگلے سیم کچے راہ، پرانی آبادی جناب، ایہہ پرانا اولڈ اپنا ہے، سکھاں دے ویلے دا گاؤں ہے۔ ٹھیک ہے جی۔ پنجاب دے سب توں وڈے وڈے اور نامور ادیب، شاعر اور گویے جو کہ ہجن توں بلانگ کردے ہن، اوہ وی اتھوں دے ہن جناب۔ کافی پرانا اور ہسٹریکلی گاؤں ہے۔ لو جناب، اس وقت میں پورے جنگل بیابان ایریے وچ انٹر ہو چکا، جیہڑی ہجن دی سب توں زیادہ کاشتکار اور پاکستان دی ملٹری وچوں سب توں زیادہ اگائی جانے والی چیز جیہڑی آ، اوہ ہے بانس۔ اس وقت میں بانساں دے جناب باغ وچ موجود ہاں۔ تے اگر کوئی بندہ زرعی زمین رقبے توں ہٹ کے بانساں والا اگر رجحان دیوا، تے ساڈا ملک کافی حد تک ترقی کر سکدا۔ پرانیاں آؤٹ آف کنٹریاں وچ جناب انہاں بانس دی جیہڑی ہک ہک لکڑ ہے نا، ایہدی بڑی بڑی قیمت ہے جی۔ تے 1 کلے دا اگر باغ ہووے بانساں دا، تے اوہ کم از کم ٹھیکیدار اور منافع بخش آہدے ہن، 1 کلہ وا تاں اوہدی آمدن اور لاگت پرے ہٹا کے کروڑ اپنا جو وچ پا لو۔ ایہدے یعنی اس جناب اس چیز ول فوکس کرو، ایہدی لکڑی بڑی کارآمد ہے، پاکستان وچ ایہدی بڑی کمی ہے۔ اوہ سیانیاں دی اک مثال ہے نا، باغ تے پہاڑ دوروں ہی سوہنے لگدے۔ اوہ گل بالکل سچی ہے۔